والے اللہ جو کہہ رہی ہے میرے دوست ہے، میرے دو اللہ کے دوستوں کی بات کر رہا ہوں۔ ایویں تے جناب جنگ وچ بہن والے حضور قبلہ سلطان العارفین سلطان محمد باہو رحمت اللہ تعالی علیہ فرماندے نے لوگو میں جدوں پریشان ہونے دکھ گھیر لیندے نے اللہ اکبر میں اور کدھرے نہیں ویکھدا، میں اپنا منہ بغداد ول کر لینا وا تے حضور سیدنا عبد القادر جیلانی نو آواز دے کے کہنے سن فریاد پیران دیا پیرا، میری عرض سنی کن دارے کے بیڑا اڑیا میرا وچ کپران دے جتھے مچھ نہیں بیندے ڈرے کے محبوب سبحانی یا شاہ جیلانی میری باں پھڑیو جھٹ کرے کے پیر جنا دے میرا کامل باہو پیر جنا دے میرا کامل باہو سو کندی لگ دے تارے کے پیر جنا دے کامل باہو، جن جن کا کامل ہے جہاں کہیں بھی آپ کا تعلق ہے، ہاں جنہ جنہ دے پیر کامل نے، اگر کوئی پیر نہ نے تے اپنے والدہ پیر بنا لے، سب سے بڑا پیر تیرا باپ ہے، سب سے بڑی پیرنی تیری ماں ہے، پیر جنہ دے کامل باہو پیر جن میں ماں باپ دی گل کی تھی، خبردار ماں باپ دی بھی ادبی نہ کری۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو پوچھیا گیا کملی والے آؤ کوئی ایسا گناہ ہے جدی معافی نہ ہوئے؟ سنیو سنیو نا میرے ویرو، اگو گل مقدراں تے قسمت دی ہے، تواڈی پسند دی ہے، میرا کم ہے کمری کریم نبی دا فرمان سنانا۔ رسول اللہ نے فرمایا زنا، شراب نوشی، بدکاری، چوری، ڈاکہ، قتل و غارت، ٹھگی کرنا، سود کھانا، یہ بہت بڑے کبیرہ گناہ، یہ کبیرہ گناہ ہیں۔ اللہ کی مرضی ہے وہ یہاں چھوڑ دے یا قیامت کے دن معاف کر دے یا سزا دے، یہ اس پر ڈیپینڈ کرتا ہے۔ ان کی معافی بھی ہے، ان کی سزا بھی ہے۔ کملی والیاں اگے بیان کرو نا، رحمت للعالمین نبی نے فرمایا ہاں ہاں سنیے سنیے نا، میرے کریم نبی نے فرمایا جو ماں باپ کا بے ادب ہے، نافرمان ہے، کملی والیا اودے متعلق دسو نا۔ ہن سنو سنگیو مرضی اپنی نے، نبی کریم نے فرمایا جب تک ماں باپ اسے معاف نہ کریں، دنیا میں موت جب اسے آئے گی وہ اس تک وقت تک مرے گا نہیں جب تک دنیا میں اللہ اسے سزا نہ دے ڈالے۔ یہ باقی گناہ دے دے دنیا میں، چھوڑ دے مالک ہے، آگے بات لے جائے، لیکن فرمایا ماں باپ کے بے ادب کو اللہ نہیں چھوڑتا، جب تک وہ معاف نہ کرے نہیں تو مرنے سے پہلے اللہ اسے ذلیل یہاں ضرور کرے گا، ذلیل کرے گا اسے، ماں باپ کے بے ادب کو، نافرمان کو۔ کملی والے اور کیڑا گناہ وے جدی دنیا وچ بھی معافی نہیں، قیامت والے دن فرمایا وہ شرک ہے۔ شرک کی معافی نہیں ہے، نہ یہاں ہے نہ قیامت کو ہے، کہ اللہ کے مقابلے میں دوسرا خدا کھڑا کرنا۔
جی ان گناہوں سے بچیں بچیں، شرک کی معافی نہیں ہے نہ یہاں نہ وہاں، اور ماں باپ کے بے ادب کو وہاں تو سزا ملے گی۔ رسول اللہ نے فرمایا مرنے سے پہلے اس دنیا میں بھی وہ ذلیل ہوگا جو ماں باپ کا بے ادب ہے، نافرمان ہے۔ ڈرے اس سے، بتائیں بچوں کو، عزیزوں کو۔ اللہ اکبر۔ پیر جنا دے کامل باہو، پیر جنا، پیر جنا دے کام۔ نبی علیہ السلام دی بارگاہ وچ ایک صحابی آیا، عرض کردے کملی والیا میرے ماں باپ دا میرے اتے کتنا حق ہے۔ اللہ اکبر۔ سنو سگیو، حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیا کہنا چاہتے ہیں؟ انہیں کیا جناب مال میرا ہے، میرا والد منگ دے۔ میرے نبی نے فرمایا اسے دے دے، اس کا حق ہے۔ کملی والے اس تو اگے کیا کہ رحمت للعالمین نبی دا فرمان سنیو، جڑے اسی اپنے مال تے تکبر کرنے ہیں جناب، کمائی میری، محنت میری، ابے عورت ساری زندگی کیتا ہی کچھ نہیں، غریبی بھی زندگی گزار دیتی ہے، اے میری محنت ہے، میں پڑھیا لکھیا، میں ہنج کیتا ہے، میں ہنج کمایا۔ سنیو میرے کریم نبی رحمت للعالمین نبی نے فرمایا ارے سوال کرنے والے سن، یہ تیرا کمائی کا مال جو ہے یہ بھی، اور یہ تیری اپنی جو جان ہے یہ بھی، ان دونوں کا مالک تیرا باپ ہے۔ تیرے مال کا بھی باپ، تیرا باپ مالک ہے، اور تیری جان کا بھی مالک تیرا باپ ہے۔ حضور قبلہ سلطان العارفین سلطان محمد باہو اللہ کمال کی تھی۔ آپ فرماندے نے بغداد شہر دی کی اے نشانی، آئے آئے جتھے اچیاں لمیاں چیراں بغداد شہر دے میں تا ٹکڑے منگے ساں تے کرساں میراں میراں ہوئے تن میرا اے پردے پردے او جوں درزی دیاں لیراں پیر جنا دے کامل باہو، پیر جنا دے کامل باہو، اے تن میرا آئے جے چشمہ ہووے میں مرشد ویکھی نا رہ جاں لولو دے مڈ لکھ لکھ چشمے ایک کھولاں تے ایک کہہ جاں اتنا ڈٹھیاں مینوں صبری نہ آوے میں اور کدے والی بھجاں مرشد دا دیدار یا حضرت باہو مینوں لکھ کروڑا ہے جاں پیر جنا دے کامل پیر جنا دے کامل باہو، پیر جنا دے کامل باہو۔ سنیو سنیو نا آئے آئے بغداد شریف دا شہر دریائے دجلہ اپنی آب و تاب نل پیا بندے۔ اللہ اکبر۔ واقعہ سنیا نے آپ نا میں شیران دے اندر حضور قبلہ تاجدار گوڑلا دی زبان وچ بیان پیا کرنا ہے۔ ایک بڑھڑی بغداد نگر وچ روے بیٹھے کنارے تڑفے تے
फरियादां पावे हथ मिट्टियां ते मारे लोग डूब गया मेरा सेरिया वाला नाल बराती सारे कौन होवे जड़ा मोड़ लियावे मेरे डुबे चन ते तारे माई दे पुत्र दी बरात रुड़ गई है दरियाए दजला क्रॉस कर दिया रोंदी पई है सिर च मिट्टी पाइए हाल बेहाल होइए हाय मेरा पुत्र कौन लेके आवे कहने वाला कहंदा ऐसा होया कि अचन चेती मीरा आए हुजूर किबला पीरे पीरा मीरे मीरा सैयदना शेख अब्दुल कादिर जीलानी अचन चेती मीरा आए कर दे सैर नजारे दरियाए दजला दे किनारे तो गुजरा माई दी नजर पै गई ते बुढ़ड़ी विच कदमां दे डिग के कर दी अर्ज गुजारे दजला दरिया ठाठा मारे कर दी मौत इशारे दरिया अपने जोबन ते आखना आओ कहीं और ही ना भी दिल करना मरने ते आओ वड़ो मेरी दावत दे रहा लहरें दावत देती आओ आओ ते बुढ़ड़ी की कहती है अल्लाह अकबर पीर होवे ते मीरा जिया जड़ा लावे ना झूठे लारे पीरा पुत्र रुड़ गया बरात चली गई है कौन होवे जड़ा मोड़ लियावे मेरे डुबे चन ते तारे माई दी गल सुनिए हुण अल्लाह वालियां वल वेखो ना जेड़े रब दे प्यारे होंदे ने अब्दुल कादिर हाथी उठाए अल्लाह नहीं बारगाह विच अल्लाह नहीं यार तो इतना माने फलाना मैंने सजोने यार संगीए मैं उसने बुए ते लगेगा मैं खाली नहीं मोड़ा लगा यार मां इतना मान आया उस पर मुझे भरोसा है अगर इंसान को इतना पर भरोसा है तो वो मालिक जिसने कायनात को तख्लीक दिया वो कहते हैं जब जो मेरे दोस्त बन जाते हैं मेरी मर्जी में मेरी जात में अपनी मैं और जातों को गुम कर देते हैं जब उन्हें फिर जरूरत पड़ती है किसी काम के सिलसिले में मेरे दरवाजे पर आते हैं तो मैं अपने दोस्तों को खाली नहीं लौटाता अल्लाह अल्लाह ये मैं बात सुने कुरान को पढ़े हदीस को ये बातें जो मैं कर रहा हूं इनको जगह दे ऐसे इन लोगों की दोस्ती इख्तियार करे अच्छे लोगों की अच्छे जो अल्लाह के दोस्त हैं अल्लाह के महबूब हैं नबी सिद्दीकीन शुहदा मुत्तकी परहेजगार अब्दुल कादिर हाथी उठाए अगे रब प्यारे डुबी कश्ती रब दे फजलों लगी आन किनारे ये अल्लाह के जो दोस्त होते हैं जी यही दरियाए दजला जी अब्दुल कादिर हाथी उठाए अगे रब प्यारे डुबी कश्ती रब दे फजलों लगी आन किनारे ताजदारे गोला फरमाते हैं वाह नसीर पुत्र ज़हरा दा जिस डुबे बेड़े तारे पीर जिना दे कामिल बाहू पीर जिना दे कामिल बाहू पीर जिना दे कामिल बाहू पीर जिना दे
کامل باہو سو کندی لگ دے تارے کے